انہاں واقع کربلا چو ظلم کیتے انہاں نال کی بیتی گرامی قدر حضرات یزید تھوڑی دیر حکومت کر سکیا واقع کربلا دے بعد یزید نو واقع کربلا دے بعد کینسر ہو گیا پھوڑا نکل آیا کینسر دا اتنی شدید انہوں تکلیف سی کہ کمرے چو روندہ تے کرلاندہ سی تے او دے پھوڑے دے بچوں زخم دے بچوں اتنی بدبو آندی سی کہ او دے قریب کوئی نہیں سی آندہ یزید نو کمرے چ بند کر دیتا گیا تالا لگا دیتا گیا تو یزید چیخا مار کے روندہ کو میرا پتہ لے لو کہ میں نو کھانا کو پانی دے دیو کوئی او دے قریب نہیں آندہ اسے حالت اندر یزید مر گیا انہوں راتوں رات دفن کر دیتا گیا اگلے دن یزید دا پتر جدہ نام معاویہ بن یزید سی انہوں آکھیا گیا کہ تو تخت تے بیٹھ چیخا مار کے روندہ سی تے کہندہ سی میں اس تخت تے کی میں بواں منو ایدے بچوں خوشبو آندی ہے ایک عجیب خوشبو بو آندی ہے خون دی انہیں آکھیا کہ میں اس تخت تے نہیں بیٹھ سکتا انہیں بھی اپنے آپ نو کمرے چ بند کر لیا تو بھی اتھے فوت ہو گیا یزید دا تخت اجڑ گیا مروان نے یزید دے بعد اپنی حکومت دا اعلان کر دیتا کہ میں حکومت کروں گا حکومت ٹکڑے ٹکڑے ہو گئی جڑا سب تو بڑا ظالم سی جدا نام عمر بن سعد گرامی قدر حضرات دی حالت ہوگی کہ انہوں مختار ثقفی نے قتل کر کے او دا سر اتار کے تے مکہ حضرت محمد بن حنفیہ مولا علی دے دوسرے پتر نو بھیج دیتا حضرت عبداللہ بن زبیر رضی اللہ تعالی عنہما تے حضرت محمد بن حنفیہ نے پھر بیت اللہ شریف دے باہر لیا کے بازار دے اندر عمر بن سعد دا اتھے سر لٹکا دیتا دنیا نے تماشا بیکھیا ایک دی حالت ہو گئی کہ میں کتاب اج پڑھیا امام ابن حجر نے لکھیا کہ ایک سال دے بعد کوفے دے اندر ایک جلد دی بیماری خارش دی بیماری آئی اس بیماری دے اندر 1500 یزیدی جنہاں نے کربلا دے میدان چ امام حسین تو ظلم کیتا انہاں دیاں اولاداں چ 1500 لوگ اکھاں تو نبینا ہو گئے اگلی بات سنیے خولی جنہیں امام حسین دا سار اتار کے شمر تے خولی نے نیزے تے لٹکایا سی خولی اپنے گھر دے اندر چھپیا تے مختار ثقفی نے فوجی بھیجے کہ تے گھر دا محاصرہ کرو محاصرہ کیتا تے اپنی بیوی نو کہنے لگا میں چھپا لگا تے کسو نو دسی نہ میں کتھے وا انہاں دروازہ کھڑکایا تے بیوی نے باہر آ کے پوچھا کدھر آئے ہو انہاں پوچھا خولی کتھے وے تے زبان نہ لا کے گھر کوئی نہیں تے اشارہ کر کے آکھے او چھپیا جی مختار ثقفی دے فوجیاں نے پھر خولی نو باہر نکالیا او دا سر اتار کے او دے جسم نو اگ لگا دیتی گئی اگلی گل سنو گرامی قدر حضرات ابن زیاد گورنر کوفہ جنہیں امام حسین تے سب تو زیادہ ظلم کیتے او دا سر اتار کے جدو مختار ثقفی دے دربار چ پیش کیتا گیا نا علماء محدثین فرما دینے کہ ایک چھوٹا جا سپ بریک جا سپ آیا دربار دے اندر آکے تے ابن زیاد دے نک دے اس نتنے وچ گزر دائے تے دماغ وچ ہو کے تے اس نتنے جو باہر نکل دائے ادھر گھس دائے تے ادھر باہر نکل دائے اگلی بات سنیے ایک یزیدی دی حالت ہوگی کہ پانی پانی العطش العطش پیاس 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 کر دائے انہوں پانی پی لاندے نے پر او اتنا پانی پی دے کہ شربت ٹنا دے حساب نہ پی جاندہ مگر دی پیاس نہیں بجھ دی او ظالم سی جنہیں امام علی مقام نے پانی پین لگے سانتے انہیں تلوار مار کے ہونٹ مبارک زخمی کر دیتا انہیں پانی پانی پکار دا لوگ شربت پی لاندے نے تے پیٹ پھل گیا مگر پیاس نہیں بجھ رہی آخر دا پیٹ پھٹ گیا اسے حالت چ مر گیا پیاس پیاس کر دا ایک دی حالت ہو گئی کہ او دے جسم دا سامنے والا حصہ ٹھنڈا تے پچھے والا گرم سامنے آگ جلا کے رکھ دینے پیچھے برف رکھ دینے نہ انہوں ٹھنڈک سکون دے رہی تھی نہ انہوں گرمی سکون دے رہی ادھا جسم گرم تے ادھا جسم ٹھنڈا ادھر جل دائے تے ادھر بھی جل دائے مگر سکون نہیں آ رہا اسے حالت چمر گیا گرامی قدر حضرات شمر جنہیں امام حسین دا سر اقدس اتاریا ان کوفے نو چھوڑیا تے دور جا کے ایک گاؤں چ ڈیرے لگا لے
اس گاؤں دا جڑا چودھری سی وہ مختار سقفی دا مقرر کردہ سی، انہوں پتہ لگ گیا کہ شمر آئے، انہیں شمر نو گرفتار کیتا، او دا سر اتاریا، لاش دے ٹکڑے کیتے، دنیا کائنات دے سامنے اگ لگا دیتی گئی۔ پتہ لگ گیا جنہاں حسین نو قتل کیتا تے شہید کیتا، دنیا تے بھی اگ دا عذاب ہے تے آخرت بھی اگ دا عذاب ہے۔ گرامی قدر حضرات، امام علی مقام نو شہید کر کے جدو انہیں ظالمہ نے مال لٹیا نا تے شمر نو تھوڑا جا سونا امام حسین دے خیمے جو ملیا، انہیں سونا لیا کے اپنی بیٹی نو دیتا، بیٹی نے ایک سنیارے نو دیتا کہ میں نو زیور بنا دے۔ اس سنیارے نے جدو سونے نو اگ وچ رکھیا تے سارا خاک بن گیا۔ شمر نے انہیں دسیا کہ میں سونا پگلان واسطے اگ چ رکھیا، وہ خاک بن گیا ہے۔ شمر نے جڑا بچا کے سونا رکھیا وہ بھی دیتا تے کہنے لگا میرے سامنے انہوں اگ چ رکھ، انہیں پھر رکھیا وہ بھی خاک بن گیا۔ شمر نے اس دن بھی سمجھ آ گئی سی کہ ہن ساڈا خاک ہونا اللہ نے منظور کر لیا ہے۔ گرامی قدر حضرات، یزید یزیدیاں دے یزید حامیہ دا امام علی مقام دے بعد اے حال ہویا۔ سبحان اللہ۔ امام زین العابدین رضی اللہ تعالیٰ نے ایک دن سیر کرن گئے، آپ نے کھانا بنوایا، جنگل چ دسترخوان لگوا کے آپ سارے کٹھے ہو کے کھانا پہ کھاندے ہیں۔ جنگل دا جانور ہرنی گزری، امام زین العابدین نے فرمایا جا ساڑے نال بہ کے کھانا کھا لے۔ ہرنی آ کے آپ دے قریب بیٹھ گئی، ہرنا دا ٹولا آ کے بھی بیٹھ گیا۔ امام زین العابدین انہاں ہرنیاں دے نال گلاں پہ کر دینے۔ دوستاں نے آکھیا لاج پالا سنیا سی اللہ دے نبی سلیمان علیہ السلام جانوراں دی بولی سمجھ دے سن، عرض کی دی لاج پالا انہاں ہرنیاں دی بولی تو ان کیویں ہوندی ہے؟ ہنس کے فرمان لگے تسی تے ہرنیاں دی گل کردے ہو نہ اس محمد دا دوتراں جڑے پتھراں نال گلاں کردے نے۔ جیدہ کلمہ پتھر پڑھ دینے میں اس محمد دا دوتراوا۔ میری ملت نوجوانوں، او امام زین العابدین واقع کربلا دے بعد اس زین العابدین نے جڑا وقت مدینہ گزاریا، او مدینہ دے بار کلی پئی۔ میں الحمدللہ او مکان ویخ کے آیا جڑا امام زین العابدین نے واقع کربلا تو بعد مدینہ آ کے بنایا سی۔ ساری زندگی آپ نے اس مکان چ گزاری، ساری زندگی گزاری، مدینہ طیبہ چ گزاری نا، ساری زندگی ٹھنڈا پانی نہیں پیتا۔ کسی ایک دن عرض کی تھی حضور ٹھنڈا پانی کیوں نہیں پیتے؟ تو لوگ کے فرمایا ٹھنڈا پانی دیکھاں تے ابو یاد ہوں دے، بابا یاد آن دے، جنہ واقعہ کربلا اکھا نال بیکھیا سی نا۔ آج 1500 سال بعد کوئی خطیب واقعہ کربلا سناوے تو لوگوں دیا چیخاں نکل دیا۔ سوچو جڑا زین العابدین اکھیں ویکھیا سارا واقعہ۔ حضرت ام فروا امام قاسم دی امی جان حضرت امام حسن دی بیوی، واقعہ کربلا تو بعد ساری زندگی کسے درخت دی چھاویں نہیں بیٹھ دیا، گرمی ویچ بھی دھپے بیٹھ دیا سن۔ کسے عرض کی تھی حضور تسی سیدہ کیوں نہیں چھاویں بیٹھ دیا؟ فرما دیا چھاویں کھانتے قاسم یاد ہوں گا، دھپے شہید ہوتا سی۔ انہاں ماما نے ٹھنڈے پانی پینے چھوڑ دیتے، انہاں ماما نے چھاویں بہنا چھوڑ دیتا، جنہ واقعہ کربلا اپنی اکھاں نال ویکھیا سی۔ گرامی قدر حضرات، ایک او واقعہ کربلا جڑا امام حسین نے ویکھیا، پر اج میں او واقعہ کربلا سناواں لگا جڑا امام علی مقام دے بعد آپ دے پتر زین العابدین تے سیدہ زینب نے ویکھیا۔ امام علی مقام دی شہادت دے بعد یزیدیاں نے کئی گھوڑے سوار امام علی مقام دی لاش مبارک تے دھڑا دیتے، انہاں گھوڑے نے اپنے پیران دے ٹاپاں دے نال امام علی مقام دے جسم دی ہڈیاں مبارک بھی توڑ دیتی۔ امام علی مقام دا سر اقدس جدو شمر تے خولی نے اتاریا نا، تے سر اقدس نو نیزے دی نوک تے رکھے تے ایک دوسرے بل سٹ دینے۔ گرامی قدر حضرات، او منظر بھی سیدہ زینب نے ویکھیا تے سکینہ نے ویکھیا۔ امام علی مقام تے پتر حضرت امام علی رضا رضی اللہ تعالی عنہ کو کسے پوچھے حضور کربلا دے میدان چ امام حسین دے جسم تے کتنے زخم لگے سن؟ کوئی کہندا 72، کوئی کہندا 82، کوئی کہندا 103، تو تسی دسو کتنے؟ امام علی رضا نے رو کے فرمایا چنگی گل ہے جے نہ ہی پوچھے۔ انہیں عرض کی جی سونے ہو تسی نہ دسو تے کون دسے گا؟
امام زین العابدین نے اس شہزادے نے فرمایا میرے دادے حسین نو کربلا چ اتنے زخم آئے سن جتنے قرآن دے حرف نے، صرف وہ زخم نہیں سن جڑے نظر ہی آ رہے سن، جو بھی زخم سن جڑے حسین دے اندرونی زخم سن، اور پتران دے بھی زخم، اور یار اپنے بھانجیاں دے بھی زخم، بھتیجیاں دے بھی زخم، تے ویراں دے بھی زخم، مدینہ چھوڑن دا زخم، انہوں سکینہ روندی بیخ کے زخم، انہوں اپنیاں بہنہ پردہ دار اے دشمنان دے سپرد تے انہوں دے بیچ رکھ دیا تے چھوڑ کے جاندیاں دا دکھ۔ گرامی قدر حضرات، امام علی مقام رضی اللہ تعالی عنہ دی شہادت دے بعد یزیدیاں نے میرے امام دے خیمیاں نو اگاں لگا دیتیاں، مال نو مال غنیمہ سمجھ کے لٹ رہے۔ حضرت سیدہ سکینہ خیمے دے قریب کھڑیاں، ایک یزیدی ظالم گزردہ حضرت بی بی سکینہ دے کنہ دیاں والیاں کھو کے لے گیا، حسین دی بیٹی دے کنہ چو خون دا فوارہ نکلیا، دوڑ کے سکینہ حضرت سیدہ زینب دے خیمے بچ گئی۔ تڑپ جاؤ گے گل سن کے، واقع کربلا دے بچ جدو سکینہ سیدہ زینب دے خیمے چ روندیاں گئیاں، اس ویلے سیدہ زینب اثر دی نماز پہیاں پڑھ دیاں، نہیں سمجھے؟ سامنے ویر دی لاش تے گوڑے پہ دوڑ دے، پترہ دی اللہ شاہ خیمے چ پہیاں نے، ویرہ دی اللہ شاہ ادھر پہیاں نے، بتیجیاں دی اللہ شاہ ایک سائیڈ تے پہیاں نے۔ سیدہ زینب کی کر رہی ہے نماز پہ پڑھ دیئے، ادھا ویر ترواراں دے سائے تھلے نماز پڑھ گیا، وہ لاشاں چ بیٹھ کے نماز پہ پڑھی جان دیئے۔ امام زین العابدین فرماتے نے ساڑھا قافلہ مدینہ تو ٹوڑیا سی مکے گئے، مکے تو اسی کربلا گئے، قربانیاں دے کے قید ہو کے اسی کوفے گئے، اسی کوفے تو قید بچو نکلے، تے فرماتے نے اسی قیدی بن کے یزید دے دربار ملک شام دمشق وچ گئے۔ آپ فرماتے نے دمشق چو یزید دے قید خانہ چو جان چھٹی، تے ٹورے ٹورے پھر کربلا آئے، آکے لاشاں دفن کی دیاں، تے 6 مہینے بعد مدینے آئے، تے آپ فرما دے نا 6 مہینے چینے دکھاں دے باوجود پورے سفر دے دوران میں اپنی پھپھو زینب دا ایک تہجد دی نماز دا سجدہ بھی چھوٹا نہیں بیکھ لیا۔ آج کربلا والے دا پیغام، سیدہ زینب اثر دی نماز پڑھ رہی، آپ نے ادھر سلام پھیریا تے سکینہ کہہ لگی پھپھی اماں او دیکھو ایک یزیدی میرے کنہ والیاں اتار کے لے گئے، خون دا فوارہ نکلیا نا۔ سیدہ زینب ادھر ویکھیا تے ایک عورت پانی دا پیالہ لے آئی، انج کر کے پیالہ کہہ لگی سیدو میرا پانی قبول کرو۔ سیدہ زینب نے پہلے سکینہ نو سینے لگایا، تھپکی دے کے فرما دیا بیٹی تھوڑے دے ہن اور صبر کر لے، دیکھ قیامت تک میرے نانے دی امت تیرے نام دے لنگر بڑھتی رہے گی، سکینہ تھوڑے جے اور صبر کر لے۔ ادھر عورت نے پیالہ پیش کیتا، کہنے لگی سیدو پانی قبول کرو۔ سیدہ زینب نے پانی بیکھیا رو کے فرما دیا نے بی بی پانی لے جاؤ، فرما دیا نے بی بی جدائیں جدہ ویر دنیا تو پیاسا ہی ٹر جائے، اس بین کھل پانی نہیں پیتا جاندہ۔ عورت کہنے لگی سیدو میں کوئی بیگانی تھے نہیں، کربلا دے پہلے شہید ہور دی بیویاں، وہ اپنا خون دے کے کربلا حصہ پا گیا ہے، سیدو میرا پانی قبول کرو میرا کربلا جیسا پہ جائے۔ سیدہ زینب پانی دا پیالہ لے کے نوجوانو حضرت امام زین العابدین دے خیمے جی آ گئیاں، فرما دیا میں پترا اٹھی یتیم ہو گیا ہے، زین العابدین دے لبانوں پیالہ لگا دیاں، زین العابدین نے پیالہ اٹھا کے عرض کی تھی اے پردیسیاں نال پیار کرنا والے کون ہیں؟ فرما دیا میں اکھاں کھول تیری پردیسن پھپھوئے آئی۔ زین العابدین نے فرمایا پھپھی اماں تُسا پانی پیتا یا نہیں پیتا ہوں؟ فرما دیا میں تو چھوٹا پہلے تو پی لائے، کہنے لگے پھپھی اماں تے پہلے چھوٹیاں ہی پینا ہے، پھر میری چھوٹی بہن سکینہ نہ پلا دیوں۔ سیدہ زینب فرما دیا میں پیالہ سکینہ دے لبان لگایا، فرما دیا نہیں سکینہ بیٹی تو پانی پی لے۔ سکینہ کہنے لگی پھپھی اماں میرے ویر زین العابدین نو پلا دے، او گرمی چے بیٹھے پیاس بھی لگی ہے، انہاں ریگت دے ریگستان سے اندر 3 دن دی پیاس، پانی دا پیالہ بھی آ گیا، سید پانی نہیں پہ پیندے۔ سیدہ سکینہ عرض کی تھی پھپھی اماں میرے ویر زین العابدین نو پلا دے، فرما دیا میں لے کے گئی صاحب، وہ کہندہ پہلے چھوٹے پین گے پھر بڑے پین گے۔
سکینہ نے پیالہ پھڑیا کربلا دے میدان ول دوڑ پئی سیدہ زینب فرما دیا نی سکینہ نی بیٹی کتھے چلی مڑ کے کہن لگی پھپھی اماں یہ پہلے چھوٹیاں ہی پینا ہے میں اصغر نو پلان چلی تے میرے نال بھی چھوٹا ہے سیدہ سکینہ نو ٹھوکر لگ گئی پانی دا پیالہ کربلا دی رین تے ڈل گیا حسین دی سکینہ مڑ پیاسی رہ گئی میاں صاحب فرما دینے طاقت ہوندیا انہاں زور نہیں لایا وہ بیٹھے من رضائی دنیا تو پیاسے ترنگے دین دنی دے سائی نوجوانوں سیدہ زینب سکینہ نے چکے اپنے خیمے چلے آئی تھپکی دے کے فرما لگی سکینہ بیٹی صبر کر سکینہ پاپا پاپا کیا کہ رو رہی ہے نوجوانوں ادھر مغرب دی نماز دا ویلا ہو گیا آؤ میں تو انہوں دساں کربلا جو 10 محرم دی شام کی میں گزری امام علی مقام دے بعد اور رات کی میں گزاری گئی سیدہ زینب فرما دیا جب میں مغرب دی نماز پڑھی نا تے آپ فرما دیا چانک میں غور کی تاکہ کدھر سکینہ نظری نہیں آ رہی سکینہ نظری نہیں آ رہی آپ فرما دیا میں کدھر کسے سڑے ہوئے خیمے چ جانی ہاں کدھر کسے سڑے ہوئے خیمے چ جانی ہاں پر سکینہ نظری نہ آئی تے سیدہ زینب فرما دیا در شاہ دا ویلا ہو گیا تے رات گہری کربلا دے میدان چ ہو گئی تے آپ فرما دیا میرا دل ڈولے کہ میرے حسین دی بیٹی سکینہ کتھے گئی سکینہ کتھے گئی اور دادا والے ہو شام ہو جائے نا تے بچے گھر نہ ہون تے ماں پیاں نو فکر لگ جاندیاں نے تے واقعہ کربلا ہوئے تے سیدہ سکینہ نو حضرت بی بی زینب ڈھونڈ دیا ہون تے روندیاں نے سکینہ کتھے گئی نوجوانہ فرما دیا جڑے ویلے رات گہری ہو گئی سیدہ زینب فرما دیا میں سکینہ نو آوازہ دے رہی ہوں اچانک فرما دیا میں خیال آیا فرما دیا میں کربلا دے میدان والا دوڑی لوگ کھلے جا پھٹ جاندہ ہے سیدہ فرما دیا میں وکھے آؤں سکینہ نے امام حسین دیا لطن جب فوارے آئے دینے کی جی سکینہ بابا دے قدمہ چلٹی آئی سیدہ زینب دوڑ کے آئی فرما دیا نی سکینہ ندیت کی فکر میں سکینہ کہنے لگی پھپھی اماں ابو دے سینے تے سون آئی سو فرمایا نی سینے تے سون والی ہے آج قدمہ جی کیوں لیٹی ہے کہنے لگی پھپھی اماں پیران سینہ کھلنی ہو گیا ہے سینہ کدھرے نظری نہیں آیا میں بابا دے قدمہ جی لیٹ گئی ہوں سیدہ زینب چک کے خیمے والا کے جا رہی ہوں سکینہ مڑ کے کہہ دیئے بابا خیمے جی پھر جاواں یہ وعدہ کرو روز سینے تے سلون آیا کرو گے امام علی مقام دی لاش تڑپ گئی انشاءاللہ مرنا وہ پیر کسے دے کہ نہ ہون نمانیاں دینا جس بین دو ویر نہ کوئی اس کی دنیا تو لینا نوجوان رات گزر دی جا رہی 11 محرم دی رات ہے سیدہ زینب سکینہ نو تھپکی دے کے سلا رہی ہوئی جڑے ویلے ادھی رات دا ویلا ہویا ہوئی اے لمبی رات ہے چھوڑے والی تے گزری سے پریاں دی خبر لیا میں کون محمد اے سجنہ دور گیا دی 11 محرم دی رات ادھی رات دا ویلا تے سیدہ زینب فرما دیا اچانک مینوں خیال آیا اے جنگل بھی ابان کوئی جانور آ کے ساڑیاں لاشاں نو کدھرے
ادبی نہ کر دے. سیدہ زینب نے تلوار پکڑی امام حسین دی تے آپ آئیاں واقع میدان کربلا دے اندر تے آپ نے ساری لاشاں کٹھیاں کیتیاں. اس بی بی دا حوصلہ ویکھ، ایک کمیت ہوئے نا گھر وچ تے کئی دن گھر والے ڈر دے رہندے نے. او دے بیڑے چ 72 لاشاں دا ڈھیر ہے. عورت ذات سر نیزے دیا نوکاں تے سامنے نے، ہر پاسے خون بکھرے ہے. سیدہ زینب پترا دیا تے ویران دیا لاشاں پیا کٹھیا کر دیا نے. لاشاں کٹھیا کر کے نا تے تلوار پکڑ کے تے ایسرا پیرا پیا دے دیا نے. اچانک فرما دیا میری نگاہ اٹھی تے میں ویکھا او دور ایک شتر سوار آ رہا ہے. آپ پکار کے فرما دیا وے آن والے آ تے ذرا دھیان نہ لاویں اگے مدینے دے شیر ستے ہوئے نہیں، اگے مدینے دے شیر ستے نہیں. او آن والا آیا تے انہیں پوچھا جی او دو لاشاں کی دیا نا؟ رو کے فرما دیا میں پردیسن دے پتران دیا لاشاں ہیں. انہیں پوچھا او دو لاشاں کی دیا نا؟ فرما دیا میرے ویر حسین دے پتران دیا لاشاں نے. انہیں پوچھا او کون ہے جڑا نیزے تے قرآن پہ پڑھ دے؟ رو کے فرما دیا میں دکھی دا ویر حسین ہے. انہیں آکھیا او جڑا مدینے والا حسین ہے؟ فرما دیا کدے ہوندہ سی مدینے والا، ان تک قیامت تک کربلا والا حسین بن گیا ہے. کربلا والا حسین بن گئے. آن والا ٹوریا تے آواز دے کے فرما دیا جان والے جاندی والی دس جا تو کون ہے؟ انہیں اپنے چہرے تو نقاب ہٹایا. سیدہ زینب ویکھ کے حیران گئی تے میرا نانا کملی والا آیا تے نانا کملی والے آئے. میرے آقا علیہ السلام نے اس ویلے چہرے تو نقاب ہٹا کے فرمایا تُد غریب دا نانا بچڑی میں تیرا پیرا ویکھن آیا. اکھیا اس ویلے کتھے سا نانا جدو اصغر گیا در آیا؟ نانا جانو اس ویلے کتھے سو کیوں نہیں آئے؟ امتحان ڈاڈا سی نا وہ پاس ہو گئے کیونکہ انہیں ٹویشن محمد تو پڑھی سی نا پاس ہو گئے ڈے بڑے امتحان جو. اور رات کی میں گزری یا زینب جان دیئے تے یا خدا جانتا ہے. وہ بڑی اوکھی رات سی نبی کریم دے گھر والے تھے. 11 محرم دی رات گزری تے 11 دا دن آیا نا تے ظالمہ یزیدیہ امام حسین دا کو اونٹ ذبح کیتا. اونٹ ذبح کر کے سالن بنا کے نا تے سارے لشکری آ کے تے کھانا کھاوا لگے. این جدو کھانے دا ویلا آیا تے سارا سالن خون بن گیا. ایک یزیدی اٹھ کے امام زین العابدین نو کوڑا ماریا تے کوڑا مار کے کہنے لگا ساری محنت ضائع کرا دیتی تو سانو دسے ہی نہیں تیرا اونٹ بیمار سی. فرمایا ساڈا تے کوئی اونٹ بیمار نہیں. کہنے لگا سا تیرا اونٹ ذبح کر کے سالن پکایا صبح دی محنت کر رہے تھے دوپہر ہو گئی ہن کھان دا ویلا آیا تے سارا سالن ہی خون بن گیا. آپ نے فرمایا او ظالمہ میرا کیڑا اونٹ ذبح کیتا ہی؟ کہنے لگا او جڑا اونٹاں دی قطار چ 5ویں نمبر تے سی. امام زین العابدین دی چیخ نکل گئی. کہندا رونا کیوں میں؟ فرمایا ظالمہ اس اونٹ تے بیٹھ کے میرا ویر اکبر مدینے آیا سی تے میرا ویر اکبر مدینے آیا سی. آپ نے فرمایا تو سانو جتنا ذبح کرنا سی کر لیا. فرمایا ہن رب دی قدرت دے اصول بدل گئے. ہن انج ہوئے گا کہ رب کائنات نے ہن دسیا کہ ہن حسین دا تے کوئی جانور بھی ذبح نہیں ہونا. ہن ذبح ہوندیاں باریاں تہاڈیاں آ گئیاں. فرمایا ساڈے امتحان مک گئے تے تہاڈے شروع ہو گئے جے. تیاری کر لو. گرامی قدر حضرات 11 12 13 محرم تک یزیدی میدان کربلا چ رہے. انہاں لانتیاں نے اپنی لاشاں تے دفن کر لیاں پر امام حسین تے آپ دے رفقا دی لاشاں اونجی کربلا دے میدان چ بکھری آ رہیاں. دفن کرن دی اجازت بھی نہیں دے رہے، جنازہ بھی نہیں پڑھن دے رہے. لوگو غریب تو غریب بندہ بھی مر جائے نا 4 بندے جنازہ دا کندھا دے منتے آئی جاتے ہیں. یارو غریب تو غریب بھی مر جائے رات نو دے گھر لوگ افسوس کے نال افسوس کرنے والا بھی کوئی نہیں. سیدہ زینب نے پتہ نہیں راتاں کی میں گزاریاں جدو ٹرے نا واقعہ کربلا دے بعد جدو قیدی بنا لیا گیا. ابن سعدی آواز آئی اے حسین دیاں بہناں نو قیدی بنا لو، قیدی بنا لو. زین العابدین نو قیدی بنا لو. امام زین العابدین دے پیراں چ بیڑیاں تے ہتھاں چ ہتھ کڑیاں ڈالیاں نا. نوجوانوں میں گیڑا رنگ دیواں بی بی زینب تن بن کے شام والے جدوں چلی کب گیا سی عرش خدا دا نالے قبر رسول دی علی. امام زین العابدین نیزہ پکڑا دیتا گیا.
تے امام حسین دا سر اقدس سے باپ دا خون پتر دے چہرے تے پیڑے گدائے ایک ہاتھ چونٹا دی مہار پکڑا دیتی گئی امام زین العابدین کدے اپنے باپ دے سر وال ویکھ دین کدے نبی دیاں دھیاں پیچھے قیدن ویکھ دین نالے اکھاں چ اتھرونے نوجوان 13 سال دی عمر دکھ وڈے آ گئے امام زین العابدین روندے جا رہے سیدہ زینب فرما دیاں میں پتر آؤ انہاں ظالمانوں کہے ذرا اللہ شکلوں گزری آج نہ جاندی وری ویر ویکھ جاواں جڑے ویلے امام حسین دی لاش مبارک لوں گزرے سیدہ زینب دی چیخ نکل گئی رو کے فرما دیاں ویرا انہیں گلاں قیامت نو نانے کھلی کر آ گئے میں مدینے جاؤں کہ تیرے دکھڑے نانے نہ سناواں گی نوجوانوں جڑے ویلے قافلہ ٹریا کربلا دے میدان چ امام علی مقام دے پتر نے ویکھے آؤ ایک کسائی بکری پیا ذبح کردا ہے بازار چ گزردیاں فرمان لگے او کسائی آئے نو پانی پلائے کہ نہیں پلایا او کہن لگا جی میں نو مسئلے دا پتہ ہے جانور نو ذبح کریے پہلے پانی پلا لئی دے اینو پانی بھی پلایا ہے پٹھے بھی پائے ہیں امام زین العابدین فرما دینے او کفیو کٹے ظالموں جانورانو پانی پلا کے ذبح کر دے ہو سانو پیاسا ہی ذبح کر چھڑے پیاسا ہی ذبح کر فرمایا سانو پیاسا ہی ذبح کر چھڑے امام زین العابدین ایک بازار چ گزرے تے کدے باپ وال ویکھ کے روندے نے تے کدے پھپھو وال ویکھ کے روندے نے ایک بابا قریب آ کے کہندا پترا کیوں رونا آپ نے فرمایا بابا میری حالت نہیں ویکھدا میں اجے بھی نہ رواں تے بابا کہنے لگا پتر تو کو کلا قیدی تے نہیں نہ ہویا تیرے تو پہلے رب دے نبی یوسف بھی قیدی ہوئے سن آپ نے فرمایا بابا میری تے یوسف دی قید وچ فرق بڑا ہے کہنے لگا کیویں فرمایا یوسف علیہ السلام اپنے باپ تو بچھڑے سن تے او قید وچ گئے سن آپ نے ارشاد فرما پر 40 سال بعد باپ تے پتر دی ملاقات ہوئی گئی سی فرمایا پر میرا باپ تے میں قیامت تک جدائیاں دے گئے بابا کہنے لگا رونا کیوں ہے پترا رونا امام زین العابدین فرما دینے وَبْ يَدَّتْ عَيْنَاهُ آپ نے فرمایا قرآن تے کہندا یعقوب دا ایک یوسف بچھڑیا تے یعقوب نے رو رو کے اکھا ہی نبی نہ کر لیا تے رو کے فرما دینے دا ایک یوسف بچھڑیا میرے سارے یوسف بھی بچھڑ گئے میں اجے بھی نہ رواں میرے سارے یوسف بچھڑ گئے نوجوانوں قافلہ ٹریا میں کیڑا کیڑا رنگ دیواں امام زین العابدین رضی اللہ تعالی عنہ نے ویکھیا کوفے دا بازار یزید نے اعلان کرا دیتا کہ کوٹھیاں تے چڑھ کے تماشا ویکھو انہیں اے نہیں دسیا کہ اے نبی دے گھر والے نے امام حسین دی آل آ رہی نہیں انہیں آکھا معاذ اللہ میری حکومت دے باغی آ رہے ہیں قیدی بن کے آ رہے ہیں کوٹھیاں تے چڑھ جاؤ تاکہ لوگوں نے پتا ہوئے جڑا یزید دی مخالفت کرے گا یزید دا حال کرے گا سیدہ زینب پردہ کر کے اونٹ تے بیٹھی آنے تے سیدہ زینب دی گود وچ حضرت سکینہ نے ہن توجہ نہ گل سنا جائے کسی نے نہ اس طرح کر کے تے مٹھی بھر کے نہ تے چھہارے خشک کھجورہ سٹیاں ایک کھجور آ کے تے سیدہ زینب دی گودی چڑی پتہ نہیں کنے دنہ دی بھوکی سی سکینہ انہیں اس طرح کر کے او کھجور اٹھائی تے منہ ڈالی نا تے سیدہ زہرا منہ انگلی ڈال کے سکینہ دے کھجور کڑ لئی تے کھجور سٹ کے فرما دیا سکینہ بیٹی دیکھیں کدھر صدقہ ہی نہ ہوئے اسی سیدہ ساڑھے تے صدقہ حرام ہے اسی صدقہ نہیں کھاندے سارا جاگ ساڑھے صدقے تے پلدہ ہے تھوڑا جا قافلہ کے ٹریا نا اچانک ایک مکان چو ایک مائی وڈیری جو نکلی اور لاٹھی پہ ٹیک دی تے کمر جھکی مائی دی تے ایک ہاتھ دے تے روٹی دا ٹکر رکھے دو تے روٹی دے ٹکر سامنے کر کے کہہ لگی بیٹی زینب سیدہ زینب نے کہہ لگی تو پردیسن لگنی ہے تے قیدن تے پکھی لگنی ہے روٹی کھا لے ہن تڑپ جاؤ گے کل سن کے او زینب ہے جدہ شوہر عبداللہ بن جعفر مدینے دا سب تو امیر انسان سی جڑی جڑی وڈی سخیہ سی کہ او دے بوئے تے ہر ویلے سوالیاں دیا کتارہ رہ دیا ایک
ایک دن امام حسین ورگے سخی نے بھی آکے کیا بہنا تھوڑی سخاوت کریا کر کچھ بچیاں لی بھی جوڑ کے رکھ تے متھا چم کے فرما دیا سونیا میں نے انج لگدا رب میں دیندہ ہی بنڈن واسطے وے او جڑی آپ بڑی بڑی سخیا او دے بارگاہ وچ 2 سکی روٹی دے ٹکر مائی لے کے آئی تے کہنے لگے بیٹی پانی پی لے سیدہ زینب ہٹا کے تے فرما دیا اماں سی صدقہ نہیں کھاندے تے بیکھی کدھر صدقہ ہی نہ ہوئے مائی کہنے لگی صدقہ نہیں ہدیہ لے کے آئیاں سیدہ زینب فرما دیا اماں سی منگن والے نہیں اسی بنڈن والے تے آپ نہ کہہ کے ٹوریاں تے مائی کہنے لگی بی بی تو کون ہے سیدہ زینب فرما دیا نے اماں جڑے پردیسی ہوں تے کہہ دی انہوں نہ دیا برادریاں تے نہیں نہ پوچھی دیا مائی کہنے لگی بیٹی میں نہیں پوچھیا میں تیرے جو مدینے والی فاطمہ نظر پئی ہوندی اجلے مہیلیاں دے بعد جدو پردیساں جمع دی یاد آئی سیدہ زینب چیخ مار کے رو گئیاں فرما دیا اماں دس تو مدینے والی فاطمہ نکھی میں جون نہیں آئی کہنے لگی میں سیدہ زہرا دے گھر نوکرانی رہی ہوں میں انہاں دے برتن دھوندی رہی ہوں فرما دیا اماں انہاں بیلیاں دی کو گل سنا دے کہنے لگی ایک دن میں برتن بھی دھوندی ساؤں اے سیدہ فرماؤں لگیاں بی بی کتھو دے رہن والی ہیں میں عرض کی دی سیدہ میں کوفے دی رہن والی ہوں کوفے دا نام سن کے محمدی بیٹھی رو گئی میں پوچھیا سیدہ روندیاں کیوں فرمان لگیاں بی بی کدے بیلا آئے گا تیرے کوفے دیاں گلیاں جگی کہہ دیاں دا کافلہ گزرے گا انہاں نو پانی پلا دیویں تے ہویا تے روٹی کھلا دیویں اج روٹی تے کوئی نہیں سکی روٹی دے ٹکر لے آئیاں سیدہ زینب فرما دیاں ماں کوئی ہو رہے گل سناؤ کہنے لگی سیدہ زہرا دی نکی جی بیٹی زینب سی لوریاں دیندی رہی ہوں سیدہ رو کے فرما دیاں ماں تیرے وال بیخ میں ہوئی زنابوں آئی دیاں چیخ نکل گئیاں کہنے لگی ربا کیڑے ویلے بخینی نبی دیاں تھیاں بازاراں چکے دی بن کے گزر رہیاں جنہ دا نام بھی کدے کسے نے شرما تے حیاواں دی وجہ بازارہ چ نہیں سی لے آؤ تے رو کے کہنے لگی سیدہ میرے لی دعا کر دے سیدہ جولی پھیلا کے عرض کی تھی ربا انہیں کوفے دے بازار جو سانو اپنا پرونا بنائے جدوں میں شہدہ بازار آوے انہوں سادہ پرونا سمجھ کے معاف کر دے سادہ پرونا سمجھ کے معاف کر دے بھائی نے اس ویلے چیخ ماری تے سیدہ زینب دے قدمہ چی ڈگی تو دی روح پرواز کر گئی ملک جنہ تھی شرما کر دیتے رب کرے بڑے آئیاں قیدی بن کے شام نو چلیاں او علی دیاں جھائیاں نوجوانوں مولا علی اینا بازارہ چو کوفے آئے نا تے ایسے کوفے دے بازار چو مولا علی خلیفۃ الرسول بن کے گزرے تے سیدہ زینب اپنے ابو نے شہزادی بن کے گزریاں سن تے لوگاں نے پھلا دیا پتیاں سٹ کے استقبال کیتا آج بازار بھی ہوئے تے زینب بھی ہوئے پر لوگ آج چھوارے تے کھجوراں پہ سٹ دے رہے ترس کھا کے سیدہ زینب آج شہزادی نہیں آج قیدن بن کے گزر رہی نوجوانوں قافلہ گزریا وقت قلت پیش نظر عرض کرا رستے چنائی کے جنگل آیا کہ رات نو انہا یزیدیہ نے قیام جنگل چ کرنا سی خولی یزید دا فوجی سی ابن سعد نو کہنے لگا کہ اے جنگل دے نال ہی میرا گاؤں ہے اجازت دینے تے آج میں رات اپنے گاؤں گزارا ہاں سفر دی تھکاوٹ بھی تو جائے گی میں اپنے بچے نو بھی ملا ہاں کہ انج کر امام حسین دا سر مینوں دے دے میں رات نو سنبھال کے رکھاں گا ابن سعد نے بھی سوچا چلو امام حسین دے سر دی حفاظت ہو جائے گی یزید کے دربار تک لے کے جانے انہیں خولی نو امام حسین دا سر اقدس دے دیتا خولی جدو گھر پہنچا تے ادھی رات دا ویلا سی انہیں تندور دا ڈھکن اٹھایا تے تندور چ امام حسین دا سر رکھ دیتا ڈھکن بند کر کے جا کے کمرے چ لیٹ گیا خولی دی بیوی تہجد گزار تی بڑی عبادت گزارا انہوں سی وہ تہجد دی نماز پڑھن اٹھی تو انہیں ویکھا کہ تندور چ شولے پہ نکل دے انہوں خیال آیا میں تے تندور رات نو بجھا کے لٹی سکتے یہ شولے کیوں نکل رہے وہ دوڑ کے آئی نا تے انہیں جدو تندور دا ڈھکن اٹھایا تے ویکھیا اے شولے نہیں حسین دے متھے جو نور دیاں لاٹا پیاں نکل دیا انہیں ویکھیا تندور دے اندر ایک دنیا بعد تے 4 عورتاں سر امام حسین دا سر گودی چرا کے تے رو رہی ہیں تے زلفاں چو ریت کربلا دی تے خون صاف کر رہی ہیں عورت نے ویکھیا تے امام حسین نے دوڑ کے کمرے چ گئی تے خولی ستا سے انہیں تھپڑ ماریا خولی ہڑبڑا کے اٹھیا کہنے لگا منو کیوں مارنی ہے
کہنے لگی لانتیا تو تے آکھیا سی میں کام تے چلیا تے آ ویکھ نبی دا باغ اجاڑ کے آ گیا وے اے تے امام حسین نے کہنے لگا تو حسین تے میں ویکھیا کہ لوگ حجر اسود نو چومدے نے اچانک ایک سونی جی شکل والا کعبے وچ داخل ہویا تے لوگ حجر اسود نو چھڑ کے تو دے قدم چومن لگ پے میں لوگاں نے پوچھیا لوگوں اے کون ہے جنوں لوگ پہ چومدے نے لوگ آکھیا تینوں نہیں پتا اے حسین نبی دا دوترا ہے میں پوچھا دی شان کی ہے انہاں آکھیا حجر اسود نو نبی نے 1-2 بار چومیا اے اوے جنوں نبی نے 8 سال چومیا کہنے لگی وے لانتی پیسے واسطے محمد دے دوترے نو شہید کیتے کہنے لگی اس حسین دی قدر پوچھنی ہے جا مکے تے مدینے جا کے پوچھا تو لانتیا حسین دا ایک وال اتار کے لے جاندا نا تے انہاں نے تینوں حسین دے ایک وال دے بدلے تول کے سونے تے چاندی دینے سن وے تو محمد دے دوترے نو شہید کرایا خولی دی بیوی دروازے وال ٹر پئی کہنے لگی جا اج تو بعد میرا تیرا رشتہ ہی کیوں نہیں میں قیامت نو تیری بیوی بن کے نہیں اٹھنا چاہتی سیدہ زہرا نو کی منہ بکھاواں گی خولی رو کے بیوی دے پیچھے دوڑیا تے رستہ رو کے کہنے لگا اپنے بچیاں دا خیال تے کر کہنے لگی تینوں حسین دی دھی سکینہ دا خیال نہیں آیا میں تیرے بچیاں دا کی خیال کراں نوجوانوں میں کتابت پڑھیا کہ خولی دی بیوی نے جا کے کدھر جنگلاں چ ڈیرے لا لے ساری زندگی حسین دے نام دیا تسبیحاں پڑھ کے انہیں گزار دیتی گرامی قدر خولی دی نہ دنیا رہی تے نہ دین رہا سیدہ زینب نو کو پوچھے کہ واقعہ کربلا دے بعد کیسی گزری سنیے اگلی داستان حضرت سیدہ زینب رضی اللہ تعالی عنہا نے رات نو لاشاں دا پہرا دیتا سویر ہوئی یزیدی فوجیاں نے نا امام حسین دا ایک اونٹ ذبح کیتا کہ اسی اپنی فوج دا لنگر پکائیے تے روٹی پکائیے کھانا بنائیے جڑے ویلے کھانا تیار ہو گیا تے دوپہر ویلے 11 محرم دی دوپہر کھانا کھان واسطے یزیدی فوجی بیٹھے تے وہ سارا کھانا سالن خون بن گیا ایک یزیدی امام زین العابدین نو آ کے کوڑا مار کے کہنے لگا تو سانو دسیا کیوں نہیں کہ تیرا اونٹ بیمار ہے اسا سالن بنایا صبح دا محنت کر کے تے ہن کھامن دا ویلا ہے تو خون بن گیا آپ نے فرمایا کہ میرا تے کوئی اونٹ بیمار نہیں کہنے لگا کہ اسا تیرا اونٹ ذبح کیتا ہے تے او بیمار سی دی وجہ تو سالن خون بن گیا تڑپ کے فرمان لگے او ظالمہ کھیڑا اونٹ ذبح کیتا ہے کہنے لگا او جڑا کتار دے وچ 5ویں نمبر تے اونٹ سی میں اونوں ذبح کیتا ہے زین العابدین رو کے فرمان لگے ظالمہ نو کیوں ذبح کیتے او دیتے بے کے تے میرا ویر اکبر مدینی ہوا سی آپ نے فرمایا ہن قدرت دے فیصلے بدل گئے ساڈا امتحان مک گیا تے تہاڈا شروع ہو گیا جی فرمایا تو سانو جتنا ذبح کرنا سی کر لیا ہن ذبح ہوندیاں باریاں تہاڈیاں اونٹ دے بعد رب نے دس چھڑے کہ ہن رب نے حسین دے لشکر دا کوئی جانور بھی ذبح نہیں ہون دینا ہن ذبح ہوندیاں باریاں تہاڈیاں آ گئیاں حضرت امام زین العابدین رضی اللہ تعالی عنہ نو بے شمار ساریاں فضیلتاں بے شمار سارے فضائل بے شمار سارے کمالات عطا فرمائے آپ نو زین العابدین کیا جاندہ ہے یعنی عبادت کرنے والیاں دی زین عبادت کرنے والیاں دا حسن عبادت اتنی زیادہ فرما دے کہ کتابہ چ لکھے کہ آپ ایک دن نماز پڑھ رہی تھے آپ نے بیٹے حضرت امام محمد باقر بچپن رڑ دے آپ ایک کنویں چ گر گئے ماں شور مچا رہی کہ حضور باقر کنویں چ گر گئے حضور باقر کنویں چ گر گئے حضرت امام زین العابدین نماز ادا کر دے رہے جدو سلام پھیریا تھے آپ اپنی بیوی نو پوچھیا کہ کیوں شور مچا رہی عرض کی تھی حضور باقر کافی دن تک کنویں چ گر گئے آپ کنویں دے قریب گئے تھے حضرت امام محمد باقر نو اس طرح کر کے ہاتھ کنویں چ ڈال کے نکال لیا تے آپ دا لوں بھی گلا نہیں ہویا تے بیگم وال ویکھ کے فرما دے سودے رب نال کریے تے رب گھاٹے نہیں پین دیندا حضرت امام باقر رضی اللہ تعالی عنہ چکے آپ دے بیٹے لڑی امامہ دی ابراہیم خلیل اللہ علیہ السلام تو ٹر گئے تو گرامی قدر حضرات سارے دے سارے امام کون ہے دیوالی صلی اللہ علیہ وسلم دا ایسا عظیم گھرانہ کہ حضرت امام باقر حضرت امام زین العابدین علی بن حسین آپ جدو وضو فرمان دیتے رنگ آپ دا بالکل زرد پیلا ہو جاندہ جی میں مولا علی المرتضی شیر خدا دا ہوں دے
آپ نے فرمانا میں بڑی بارگاہ چی جا رہا تھی، بڑی بارگاہ۔ ایک دن نماز پڑھ رہے تھے، مکان نو اگ لگ گئی، سارے محلہ دار تے عزیز و قربا گھر والے اگ بجھا رہے، نالے لوگ کہندے نے یا ابن رسول اللہ، یا ابن رسول اللہ، یا ابن رسول اللہ، اے رسول اللہ دے پتر، اے رسول اللہ دے پتر، اے رسول اللہ دے پتر۔ مگر آپ نماز پڑھ دے رہے، سلام پھیر کے تے آپ نے فرمایا کہ یہ شور کیوں سی؟ تے نالے مکان وال ویکھ کے فرماتے نے ای مکان نو کی ہوئے؟ لوگ عرض کیتے تسی حضور نماز پڑھ دے سو، اساں اگ بھی بجھائی تو اتنا شور بھی مچایا۔ تے آپ فرماتے نے کہ جدو تسی اگ پہ بجھان دے سو، میں دوزخ دی اگ پہ بجھاتا سا۔ تو ایسے زین العابدین، ایسی عبادت کرنے والے مولا علی کے پوترے سانا۔ تو حضرت شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ نے بھی نماز تیر لگ گیا، تو آپ نے خبر نہ ہوئی۔ امام حسن نے عرض کی بابا جان تسی نماز پڑھی جاؤ۔ آپ نے دوبارہ جب نماز دی نیت کی تھی، آپ نے تیر کھینچ لیا۔ امام حسن نے بعد پوچھتے نے بیٹا تیر نکال لے؟ عرض کی حضور کر لے۔ آپ نے فرمایا رب نہ گلاں پہ کردہ سانا، تیر لگن دا پتہ ہے تے نہ نکلن دا پتہ ہے۔ تو ایسا گھرانا، تو امام زین العابدین رضی اللہ تعالیٰ عنہ اس واسطے زین العابدین بھی کیا جاندہ ہے۔ 25 محرم الحرام نو آپ دا یوم وصال ہے۔ آپ نو اموی خلیفہ ولید بن عبد الملک بن مروان نے زہر دے کے شہید کیتا۔ تو اس خاندان دی آئی روایت ہے کہ شہید ہوندے آ رہے۔ یزید نے بھی ڈرایا سی نا، تے ابن زیاد نے بھی اپنے کوفے دے دربار وچ کھڑا کر کے زین العابدین نو آکھیا سی میں تینوں قتل کر دیواں گا۔ تے اس ویلے حضرت امام زین العابدین نے فرمایا سی سانوں قتل دیاں دھمکیاں دینا ہے۔ فرمایا قتل ہونا تے ساڈا خاندانی شوق ہے۔ فرمایا آ تے ساڈا شوق ہے، اسی شہید ہی ہوندے آ رہے ہیں تے سانوں قتل تو ڈرا رہے ہیں۔ آپ نے فرمایا سانوں موت تو کادا ڈرانا ہے، موت تے ساڈے گھر دی لونڈی ہے۔ آپ نے فرمایا تو سانوں موت تو ڈرا رہے ہیں۔ حضرت امام زین العابدین رضی اللہ تعالی عنہ نے گرامی قدر حضرات ساری زندگی کربلا تو بعد کدے مسکرا کے نہیں دیکھیا، کدے نہیں مسکرائے، کسی نے مسکرانا دیکھیا ہی نہیں۔ عرض کرنی حضور مسکراندے کیوں نہیں؟ فرمایا کیویں مسکراواں؟ بابا یاد آندے نے ساری زندگی کدے ٹھنڈا پانی نہیں پیتا، ساری زندگی کدے چھاؤں چ نہیں بیٹھے۔ کیوں؟ فرمانا مینوں کربلا والے دی پیاس یاد آ جاندی ہے، مینوں انہاں دے دکھڑے یاد آ جاندے نے۔ گرامی قدر حضرات کونین دے والی صلی اللہ علیہ وسلم دے غلاموں، جدو واقعہ کربلا وچ امام علی مقام رضی اللہ تعالی عنہ دی شہادت ہوئی، ساڈے کول واقعہ کربلا دے دیگر دے علاوہ دو اینی شاہد چشم دی گواہ نے، ایک سیدہ زینب، ایک زین العابدین۔ اور یہ بھی کربلا دا واقعہ یاد رکھیا جی کہ جتھے سیدنا زین العابدین بخار نال بے ہوش ہو گئے، اتھے ایک سیدہ زینب سی جڑی واقعہ کربلا دے در سارے نو سنبھال گئیاں، سارے نو سنبھال گئیاں۔ امام علی مقام دی شہادت اور انہاں دا آخری سجدہ آپ نے پچھلے جمعہ المبارک خطبہ سماعت کیتا۔ آئیے میں اج اگلے واقعہ طرز کراں جنہاں وچ حضرت امام زین العابدین دا ذکر ہے۔ حضرت امام زین العابدین چکے کربلا دے میدان وچ موجود سن، بخار دی شدت نہ بے ہوش سن۔ امام علی مقام نے آپ نو کربلا جاون دی اجازت نہیں دیتی۔ اے فرما بیٹا تیرے وچوں میری نسل جاری ہوے گی، قیامت تک اولیاء اللہ نے تیرے سینے چوں فیضان لینا ہے۔ نوجوانوں، حضرت امام علی مقام دی شہادت دے بعد یزیدیاں نے امام حسین دی لاش نو گھوڑے دوڑا دیتے۔ او گھوڑے کدے امام علی مقام نو ادھر لے جاندے نے، کدے گھوڑے ادھر لے جاندے نے۔ پتہ نہیں اس ویلے امام زین العابدین تے کی بیتتی ہوے گی، سیدہ سکینہ کیویں روندیاں اڑ گیاں، سیدہ زینب دا کی حال ہویا ہوے گا۔ مگر اتنا یاد رکھو کہ کربلا دے میدان دے بعد جدوں امام علی مقام دے خیمے نو یزیدی فوج نے اگاں لگا دتیاں، سارا مال غنیمت سمجھ کے معاذ اللہ لٹ لیا۔ اس ویلے سیدہ سکینہ اپنے خیمے دے تقریباً پردے چ کھلو کے نہ تے بابا ول پئی ویکھدی تے رو رہی۔ ایک ظالم یزیدی گزریا تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی دوتری دے کناں دے وچوں سونے دیاں پالیاں بھی کھچ کے لے گیا۔ سیدہ سکینہ دے کناں چوں خون دا فوارہ نکلیا، ہٹھوں دیاں خیمے چ گئیاں۔ مگر ایک کردار ایسا بھی ہے کربلا دے میدان او سیدہ زینب دا کردار ہے۔ جدو امام حسین دی لاش تے گھوڑے پہ دوڑ دے سن، اس ویلے خیمے دے وچ بیٹھ کے سیدہ زینب عصر دی نماز پہ پڑھ دی سی۔
اور ایسا کردار ہے سیدہ زینب اس زہرہ دی بیٹی سی نا امام زین العابدین فرماتے نے اسی مدینے تو ٹورے تے مکے گئے مکہ تو ساڑا کافی لٹوریا تے اسی کربلا آئے شہادتہ پیش کیتیاں تے اسی قیدی بن کے تے کوفے ابن زیاد دے دربار چ پیش کیتے گئے انہیں سانو ملک شام دمشق بھیجیا دمشق وچ یزید دے دربار وچ گئے اتھو یزید دی قید خانے تے جیلاں برداشت کیتیاں اتھو واپس کربلا تو پھر واپس مدینے آئے امام زین العابدین فرماتے نے مدینے تو لے کے مڑ مدینے آن تک انہاں 6 مہینے دے اندر اتنے سفر اتنی مشکلات اتنی قربانیاں دے باوجود میں اپنی پھپھو زینب دا ایک تہجدی نماز دا سجدہ بھی چھوٹدا نہیں دیکھیا یعنی امام حسین تیرہ دی بارش تے تلواراں دے سائے تھلے سجدہ کر گئے تے او موقع جنہاں تے عورتاں وین کر دیئے نا انہاں موقعاں تے زینب سجدے پہ کر دیئے گھر بھی برباد ہو گیا آؤ لمبی گل نہیں کردہ ابن زیاد دے دربار چ جدو امام علی مقام دا کوفے دے بازار دے اندر تے او دے دربار اندر سارے اقدس پیش کیتا گیا نا تے ابن زیاد ظالم نے اپنا پیر امام حسین دے چہرے تے رکھیا تے چہرے مقدس دے اوتے پاؤں رکھ کے نا تے اپنے درباریاں نو کہنے لگا کیسا ہے ایک کیسا ہے تکبر تے غرور نے ابن زیاد نے آکھیا ایک صحابی رسول بیٹھے سن اٹھ کے کھڑے ہو گئے فرمان لگے میں دساں کیسا ہے کہنے لگا دس آپ نے فرمایا جتھے تو پیر رکھے نا ایتھے میں محمد نو ہونٹ رکھ کے چمدیا ویکھے ایتھے میں محمد نو ہونٹ رکھ کے چہرہ چمدا ویکھے گرامی قدر حضرات پھر امام زین العابدین رضی اللہ تعالی عنہ نو قیدی بنا کے دے ابن زیاد نے آکھیا انہوں نے یزید دے دربار چ ملک شام لے جو کتھے کوفہ کتھے دمشق پیدل سفر دوبارہ شروع ہو گیا رسول اللہ دیاں دیاں قیدن بن کے یزید دے دربار تک آئیاں رستے چ کی ہویا پھر کدے عرض کرانگا بس یزید دا دربار آیا یزید نے امام زین العابدین دے سامنے امام علی مقام دے ہونٹاں تے چھڑی ماری ایک صحابی رسول بیٹھے تو ان کے فرمان لگے نا مارو ظالمہ نہ ہونٹاں میں نبی نے چوم دیا ویکھے آئی یزید کہنے لگا تو صحابی نہ ہوں تو میں تیرے ٹکڑے کر دینے سن فرمایا میرا ادب کرنا تو دا کر دینے جڑا محمد زبان تے چوسے لے کے جوان ہو جائے گرامی قدر حضرات امام زین العابدین آپ والبے کے تے کہنے لگا تیرا ابا ہار گیا میں جت گیا فرمایا کیویں کہنے لگا میں تخت تے بیٹھا آؤ ویکھ تیرے باپ دا سر تھال وچ میرے سامنے اذان جمعہ دی آواز ہے اشہد ان محمد رسول اللہ امام زین العابدین فرمان لگے اذان دین والے تینوں محمد دی قسم ایتھے چپ کر وہ چپ کیتا تے یزید نو فرمان لگیا تیرے نانے دا نام ہے کہ میرے نانے دا نام ہے یزید کہنے لگا نانا تے تو ہاڑا ہے فرمایا پھر تو ہار گیا تے حسین جیت گیا کہنے لگا کیوں فرمایا تو چاہتا سے اذان بند ہو جائے حسین چاہتا سی نانے دی اذان ہوندی رہے فرمایا تیرا مقصد ہار گئی تے حسین دا مقصد جیت گئی جب تک مسجد جو اذان دی آواز ہوندی رہے گی تو ہارے رہے گا تے حسین جیتے ہی رہے گا کہنے لگا چاندے کیو سیدو آپ نے فرمایا میرے باپ دا قاتل میرے حوالے کر کہنے لگا دوسری شرط فرمایا کل جمعہ دا خطبہ دمشق دے مسجد چ میں دیواں گا انہیں کہا تیسری شرط فرمایا جتنی جلدی ہوندہ میں نے مدینے پہنچا دے یزید بھی چاہتا سی جلدی جلدی مدینے چلے جان کے در بغاوت نہ ہو جائے ملک دے اندر کہ میں امام حسین نو شہید کیتا وہ چاہتا سی جلدی جلدی مدینے چلے جان باقی شرطہ تے پوریا نہ کر سکیا مگر امام زین العابدین نو جڑے نعمان بن بشیر دے ذریعے صحابی رسول اور تاکہ سیدہ زینب دے قدم پکڑ لیں گے تو کہہ دیا سیدہ امام علی مقام کتھے نوجوان آکے امام زین العابدین دے قدم چم کے کہندے ساڑھے یار امام علی اکبر کتھے بچے آکے سیدہ سکینہ سلام اللہ تعالیٰ علیہ رضی اللہ تعالیٰ عنہ دے بارے بچیاں مدینے دیاں آکے پوچھ دیاں نے گرامی قدر حضرات سارے رو رہے سارے اندر نگاہ اٹھی کہ او حضرت ام سلمہ حسین دی نانی اور جنہاں نو کربلا دی مٹی میرے نبی دے کے فرمایا سی کہ مینوں جبریل نے کربلا دی مٹی دیتی اے ام سلمہ تینوں میں دیون لگا اے شیشی سنبھال کے رکھی جس دن خون بن گئی سمجھی میرا حسین شہید ہو گیا سیدہ ام سلمہ نے ایک ہاتھ چو شیشی پکڑی ہے ایک ہاتھ چ حضرت بی بی سغرا دا ہاتھ پکڑے تے پردہ کر کے محمد عربی صلی اللہ علیہ وسلم دی زوجہ میری تیری ماں روحانی ماں ام المومنین ام سلمہ آ رہی ہیں
حسین دی نانی آ رہی ہیں تے مدینے دے باہر کھلو کے فرما دیا حسین پترا جلدی مدینے آ جا نانا یاد پہ کر دے نانا پہ بلان دے نہیں جلدی مدینے آ جا اس ویلے سیدہ زینب تے زین العابدین رو رو کے مدینے والے نے واقعہ کربلا سنایا آ کے رسول اللہ دی قبر تے لیٹ گئے تے واقعہ کربلا سنایا اور 1500 سال بعد واقعہ کربلا سن کے ساڈا آ حال ہوندا ہے تے جدوں زین العابدین نے سنایا ہوئے گا مدینے والے دا کی حال ہویا